وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لما آمنوا كشفنا عنهم عذاب الخزي في الحياة الدنيا ومتعناهم إلى حين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام سامعین کرام، دنیا زندگی بسر کرنے والا ہر انسان اس بات دا خواہش مند ہوتا ہے کہ ہر تکلیف دہ شے تو میری زندگی محفوظ رہے، تکلیف چھوٹی ہوئے یا وڈی، انسان دی تمنا یہ ہوتی ہے کہ میری گزری ہوئی زندگی اگر او تکلیفاں تو محفوظ نہیں رہ سکی، کم از کم ایجیاں میں طریقے کار اپنا وضع کراں کہ میری آون والی زندگی ہر قسم دی تکلیفاں تو بچ بنیے۔ ساری دنیا واسطے محنت دا راز یہ ہر قسم دی آسانی اساں حاصل کرن دی کوشش کی واسطے کرنے ہیں کہ دنیا دے اندر آسائش ہوئے، آرام ہوئے، سکون ہوئے، ہر قسم دی تکلیف سارے تو دور رہے۔ لیکن جتنیاں ساریاں محنتاں تے کوششاں کہ تکلیف میں انسان دی زندگی دے نیڑے نہ آئے، انسان باوجود کوشش اور محنت دے اپنی زندگی نو تکلیفاں تو بچا نہیں سکتا۔ اگر تکلیفاں تو کہ انسان دی زندگی محفوظ ہوندی
تو اللہ دے جلیل القدر پیغمبر حضرت ایوب علیہ الصلوۃ والسلام تے تکلیف کدی نہ آیا. اگر تکلیف تو کہ انسان دی زندگی پاک ہوندی امام الانبیاء والمرسلین خاتم النبیین صلی اللہ علیہ وسلم نو اپنے محبوب پتر حضرت ابراہیم 17 مہینے دی عمر والے دی جدائی والی تکلیف برداشت نہ کرنی پویا. اگر تکلیفوں تو کہ انسان دی زندگی محفوظ ہوندی آپ صلی اللہ علیہ وسلم دے پیر مبارک دیاں تلیاں وچ کنڈے لگے آپ نو انہاں کنڈیاں والی تکلیف برداشت نہ کرنی پویا. اگر کہ انسان دی زندگی تکلیف کو پاک ہوندی طائف دے میدان دے اندر آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی جتی مبارک خون نال بھریج نہ ونجیا. اگر کہ انسان دی زندگی تکلیفاں تو پاک ہوندی رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے مقدس تے مبارک وجود دے اتے دشمنوں دی طرفوں پتھراں دی بارش دی وجہ تو خون دے فوارے نظر نہ آنا. جس ویلے رب العالمین دے حبیب مالک کائنات دے محبوب دی زندگی بھی تکلیفاں تو محفوظ نہیں رہ سکی امت دا کیڑا بندہ ہے جڑا اے دعویٰ کر سکے کہ میری زندگی تکلیفاں تے پریشانیاں تو پاک ہے. لیکن افسوس ہے کہ اسا لوگ دنیا داری دے اندر اس قدر پھنس گئے ہیں کہ دنیا دی تکلیفاں تو بچن دی ساری کوشش ہے تے ایک بہت بڑی تکلیف جیری تکلیف اگر انسان دی زندگی نال لاحق تھی گئی جتنے تک رب العالمین دا حکم نہ ہوئے اس تکلیف نو ٹال کہہ نہیں سکنا. اس تکلیف تو بچن دی محنت اسا نہ پہ کریں دے الا ماشاءاللہ. او وڈی تکلیف کیریے جیری تکلیف تو بچن تے محفوظ راون دی رب العالمین نے قرآن وچ کئی مرتبہ تاکید کی تھی. قرآن دا انداز لکھا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ. آپ صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہوتا بھی ہے. آپ نے مخالف پراپیگنڈا کرن لگے انما يعلمه بشر. آپ صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے مکہ مکرمہ دے اندر ایک لوہار نے اپنی دکان بنائی ہوئی ہے. رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم کدیں کدیں وہ لوہار دی دکان تے وجبا تھے انہیں ہن حال وال سنایا خیر خیریت پوچھن واسطے تے اوندا نام ہے بلعام. آپ صلی اللہ علیہ وسلم دا آوائیوں بلعام نامی لوہار دے نال مکے والے بندہ جرولے ڈٹھا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی آمد و رفتہ دیوں بندے دی دکان تے مکے والا پراپیگنڈا کرنا شروع کر دیتا تے آکھن لگے انما يعلمه بشر. آپ صلی اللہ علیہ وسلم او جرے بلعام نامی بندے دی دکان تے ون کے باندھے نا تے واہ ساڑے سامنے آ کے قرآن پاک دیاں تلاوتاں کریں نا اصل قرآن بنا کے دے دا آپ نو لوہارے او بنا دے دے وہ آپ نو کسے سنے دے رل مل کے بنا جوڑ کے ساڑے سامنے آ کے بیان چکرے نے. قرآن پاک کی جس کا ذکر آیا بھی ہے انما يعلمه بشر. آپ بلعام نامی
لوہار کو سکھ کے آنے تے سارے سامنے قرآن بیان چا کریں رب العالمین فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین۔ اچھا اگر آپ صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والے قرآن دے اندر تانوں شک ہے او بلعام نامی بندہ بنا کے دیندا ہے آپ صلی اللہ علیہ وسلم آگے بیان چا کریں اگر میں اللہ کریم دی نازل کیتی ہوئی اس کتاب دے اندر تانوں شک ہے جڑی کہندے اوتے میں اللہ نے نازل کیتی ہے فرمایا نزلنا علی عبدنا جیڑی اساں اپنے خاص بندے اتے نازل کیتی ہے کہ اس کتاب دے اندر تانوں شک ہے تا سارا قرآن پاک نہیں چلو 10 سورتاں نہیں فاتو بے سورۃ من مثلہ قرآن پاک دی سورتاں نہیں ایک سورت بنا کے گھنو تے خالی تساں آپ نہیں یہ قرآن دے مقابلے دے اندر سورت بناون لگو وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین۔ جتنے بھی تواڈے حمایتی ہیں جتنے بھی تواڈے مددگار ہیں جنہ دے بارے تواڈا عقیدہ جو سارا تعاون کریں ساری امداد کریں تے سارے کار ساز ہیں انہاں کو بھی اپنی امداد واسطے سڑ گھنو جے کر تساں سچے وے کہ قرآن آمنہ دے لال نے آپ بنایا ہے او قرآن دے مقابلے دے اندر ایک سورت بنا کے گھنو۔ اگر آپ صلی اللہ علیہ وسلم نو او بلعام نامی بندہ قرآن پاک دیاں آیتاں دے سورتاں بنا کے دیندا ہے آپ تواڈے سامنے آ کے بیان چا کریں نا تا تساں وی قرآن دی سورتاں نہیں ایک سورت بنا کے گھنو لیکن اللہ فرماتا ہے فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا تساں قرآن پاک نہیں ایک سورت اج تو نہیں نیوے بنا سکے تے میں اللہ اگو دی خبر بھی دے دا پیاں کیوں جو میں اگو دے حالات جاننا لن تفعلوا تواڈیاں زندگیاں ساریاں مک ونجڑیاں لیکن قرآن پاک دی سورت نہیں ایک سورت بھی تساں نہیں بنا سکڑی ہن تو نہیں بنا نیوے سکے اگو واسطے بھی تساں بنا نیوے سکدے تفتقوا النار التي وقودها الناس والحجارہ ڈر ونجو بچن دی کوشش کرو ڈر ونجو جہنم دی بھاتوں کہ جی جہنم دی بھا بالن پتھر ہونے جہنم دی بھا بالن انسان ہونے وقودها الناس والحجارہ لوگاں بھی جہنم دی اگ وچ سڑنا ہے تے پتھراں بھی جہنم دی اگ وچ سڑنا ہے او پتھر کے رونے گندگ دا پتھر او جڑی ماچس والی تیلی دے اوتے گندگ لگا ہویا ہوندا ہے رگڑن نال وچوں اگ نکلدی ہے فرمایا والحجارہ گندگ دے پتھر حسن جنہاں نوں ذرا جی تپش پہنچ ونجے تے اگ چا پکڑے نے بدرتے لالوں کے بھڑکن لگے نے او گندگ دے پتھر وچ بھڑک دے پے حسن تاکہ جہنم دی اگ دی تپش تیز تھی ونجے ڈروں جہنم دی بھاتوں تیار کہدے واسطے کیتی گئی ہے او عدت للکافرین جہنم دی بھا تیار کیتی گئی ہے کافراں واسطے۔ توجہ نال جملہ سننا ہے رب العالمین دے قرآن دا اعلان جہنم دی اگ کولو ڈرو جہنم دی اگ کولو بچو کہ جیڑی جہنم دی اگ تیار کیتی گئی ہے کافراں واسطے جہنم دی اگ تیار کیتی گئی ہے کافراں واسطے تے وقت مسلمان کیوں ویسے سوال سمجھ آ گیا نا اللہ تعالیٰ فرمائے بھا تیار کیتی گئی ہے جہنم دی کافراں واسطے اللہ مومن کیوں ویسے گناہگار مومن کیوں ویسے گناہگار مسلمان کیوں ایسے جہنم دے اندر یاد رکھنا ہے کافراں واسطے جہنم تیار کیتی گئی ہے لیکن کافراں جہنم دے اندر ونجنا ہے سزا واسطے تے مومن گناہگار مسلماناں ونجنا ہے پاک تھیون واسطے تاکہ پاک صاف تھی ونجن جنت ونجن دے قابل تھی ونجن
انہاں ونجنا سزا دے طور تے تے انہاں ونجنا صفائی دے طور تے۔ پاک صاف تھیون تو بعد طاہر بنن تو بعد جنت ونجن دے قابل ہونن۔ اچھا اتھا تا فرمائے جہنم دی بھا کولو بچو تے ہور قرآن پاک دا انداز اے میرے سامنے 28 سپارہ کھلا ہے سورت دا نام سورت التحریم۔ رب العالمین فرمائے آیت نمبر 6 دے اندر یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ آیت نمبر 6 سورۃ التحریم دے 28 سپارہ۔ اللہ فرماتا ہے ایمان والے ہو ایمان قبول کر چھوڑائیے ہن اپنے آپ نو بھی جہنم دی بھا تو بچاؤ تے اپنے خاندان والیاں نو بھی جہنم دی بھا تو بچاؤ۔ آ بھی جہنم دی بھا تو بچو اپنے گھر والاں نو بھی جہنم دی اگ تو بچاون دی کوشش کرو تے جہنم دی اگ کوئی معمولی نہیں وقودها الناس والحجارہ لوگ بھی ہوں جہنم دی اگ دا بالن بننے تے پتھر گندک والے او بھی جہنم دی اگ دا بالن بننے تے دنیا وچ تا بندہ مقرر ہوندا ہے تے بھا نو تیز کرنا ہے بھا نو مٹھا کرنا ہے تے بھا دی نگرانی کرنی ہے۔ اللہ فرماتا ہے اٹھو جڑے جہنم دی بھا دے نگران ہونے علیہا ملائکہ فرشتے نگران ہونے۔ فرشتے بھی کہ جائیں علیہا ملائکۃ غلاظ شداد بڑے سخت مزاج فرشتے بڑے کرخت مزاج فرشتے جنہاں نو کہدے اتے ترس بھی نہیں آونا۔ فرمایا لا یعصون اللہ ما امرہم اللہ کریم جیڑا بھی انہاں فرشتاں نو حکم کرے جڑے جہنم دے اتے فرشتے مقرر ہی نا اللہ دے کہے حکم دی نافرمانی نہیں کریں دے نافرمانی کرن دی جرات ہی نہیں انہاں دی جو اللہ دے حکم دی نافرمانی کر سکن ویفعلون ما یؤمرون جیڑا بھی رب العالمین دی طرف انہاں نو حکم ملے اسے حکم دی پابندی کریں دے انہاں جیڑے جہنم دی بھا دے نگران فرشتے اللہ دا حکم منن والے فرشتے چوکیدار تے پہرے دار سخت مزاج فرشتے اللہ فرما دے جہنم دی اگ تو اپنے آپ نو بھی بچاؤ اپنے خاندان والا نو بھی بچاؤ۔ کیوں دنیا دیاں ساریاں تکلیفاں کٹھیاں کرو لیکن جہنم دی اگ دی تکلیف دے برابر کوئی بھی تکلیف نہیں ہو سکتی۔ یا ترد بیٹھا کرے نا اساں چاہنے تکلیف ساڈے تو ہٹ کے راوے تو سب تو بڑی تکلیف دنیا دیاں ساریاں تکلیفاں کٹھیاں کرو پر جہنم دی تکلیف دا مقابلہ ہو سکتا نہیں۔ لکھو رب العالمین دے قرآن پاک دا حوالہ میرے سامنے مالک کائنات دی کتاب کھلی ہوئی ہے اللہ تیرے سمجھاون دا بڑا جا بنداس رب العالمین فرمین سورۃ الواقعہ دے اندر اے میرے سامنے سورۃ الواقعہ آیت نمبر 52-27 پارا فرمایا لاکلون من شجر من زقوم دوزخ دی بھا وچ جہنم دے اندر جڑے جہنمی سڑدے پئے سن جے کر انہاں نو بھوک لگنی ہے بھوک دی مٹاون واسطے رب العالمین جہنم دے اندر ایک پودا پیدا جا کرے سی درخت تے بوٹا پیدا جا کرے سی سکون دا جیسا دنیا تے نمونہ تھور والا بوٹا اے سکون دا نمونہ اللہ کریم نے دنیا تے بنایا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جے سکون دا ایک ذرہ بھی دنیا وچ چھڈ دتا ونجے قیامت ہونی ہر شے نو کوڑا کر کے رکھ دے سی ہر شے زہر آلود بن ونجنی ہے جے کر سکون دا ذرا سٹا ونجے دنیا دے اندر اللہ فرماتا ہے لاکلون من شجر من زقوم زقوم دے درخت وچوں کھاون والے حسن جہنمی فمالئون منها البطون اسے سکون دے درخت وچوں رج رج کے اپنے پیٹاں نو بھرن والے حسن تے جیویں جیویں سکون دا بوٹا کھاندے ویسن آندراں نو کب کب کے باہر کڈھیندا سی
اللہ کریم تا کھاون واسطے ہو گیا سکون دا درخت فرمایا فشاربون علیہ من الحمیم تے جڑے سکون دا بوٹا رکھ لو تے سنگ دے اوتے ہن پیون واسطے کیڑی شے ہونی ہے جہنمیاں دے پیون واسطے بڑکدا ہویا پانی تے بڑکدے ہوئے پانی وچوں کینے پیتے اللہ فرمایا فشاربون شرب الہیم رب العالمین نے اٹھ دے میدے دے اندر 5 خانے بنے 5ویں خانے دے اندر اٹھ ذخیرہ کر کے رکھے دا پانی دا باہروں پانی نہ ملے اندر میدے والا پانی اٹھ استعمال کرنا شروع کر دے دے تے جڑے ویلے میدے والا پانی بھی اٹھدا مکوئے اون ویلے ود اٹھ دی حالت دیکھن والی ہوندی ہے بڑا بے چین تے بے قرار ہو دے اگر سامنے پانی نظر آئے تسے اٹھ نو اپنے مالک دے ہتھاں وچوں رسی تڑوا کے شکوا کے دے پانی دو ونجن دی کوشش کریں دے تے جڑے تصور پانی پیون لگے دیکھن والا مالک بھی حیران تھی دے مٹکے دے مٹکے پیئے ڈرم دے ڈرم پی گئے اٹھ تسا اللہ فرما دے برکتا ہویا پانی پیونے جہنمیاں نے لیکن کینے پیسن شرب الہیم جویں تسا اٹھ پی دے جرا آندرا نو کپ کپ کٹ کٹ کے باہر پیا کڑے دا اسی فرمایا ھذا نزلہم یوم الدین اے میں اللہ دی طرف انہاں دی مہمان نوازی ہونی ہے جویں ساڈی بولی کہ نا وہ پھرانے بندے دوسرے تے ٹوک ماریے اللہ فرمائے اے میری مہمانی وے زکوم کھولدا ہویا پانی تے پیپ آپ صلی اللہ علیہ وسلم فرمینے جہنمیاں دی اکھیاں وچوں اتنا پانی نکلنا ہے آنسواں دا آنسو آندے آندے ہنجو نکلدے نکلدے پانی بھی اکھیاں دا مک وجنا ہے ود پانی ہنجواں دا مکن تو بعد پیپ جاری تھی ونجنی ہے خون جاری تھی ونجنے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا جہنمیاں دی اکھیاں دے انہا مقام تے زخم بنوینے اتنی پیپ نکلنی ہے جے اگر ساری پیپ نو کٹھا کی نہ ونجے ممکن ہے کشتیاں بھی چلائیاں ونجن آپ فرمینے کشتیاں بھی چل پوسن انہیں تو نہیں فرمایا جہنم دی بات آپ ہی بچو تے اپنے خاندان تے گھرانے والا نو ہی بچاؤ رب العالمین دی لارب کتاب اے میرے سامنے سورۃ الرحمن کھلی ہوئی ہے 27 پارہ رب العالمین فرمینا یعرف المجرمون بسیماہم فیؤخذ بالنواصی والاقدام قیامت دے میدان وچ جڑے مجرم بندے ہونے انہاں نشاناں نال بھی پہچانے ویسن اللہ کریم کیڑی نشانی ہونی ہے مجرماں دی حضرت آدم علیہ السلام تو گھن گئے قیامت ہونی آون والی مخلوق کٹھی ہو گئی ہے میدان حشر دے اندر اللہ کینے پتہ لگ سی مجرم کون ہے رب العالمین فرمینا یعرف المجرمون بسیماہم نشانہ دی وجہ تو انہاں دی سیان تھی ونجنی ہے اللہ مجرم دی کیڑی نشانی ہو سی رب العالمین نے قرآن پاک وچ فرمایا یوم تسود وجوہ جویں کہ کالی رات دے ٹکڑے نو گھن کے تے کالے نے مل دتی ونجے کہ بندے دے چہرے دے اوتے انہاں مجرماں دے چہرے دہاڑے قیامت دے کالے دھوں ہونے کالے سیاہ چہرے ہونے اے نشانی ہونی ہے رب العالمین دا مجرم آیا کھلوتا ہے تے مالک کی طرفوں اعلان تھیمڑے وامتاز اليوم ایھا المجرمون او کالے چہرے والے ہو نکھر ونجو اج میں اللہ کریم تانوں ایمانداراں دے نال نہیں کھلوون دیونا او میں اللہ کریم دے مجرموں الگ تھی ونجو میں اللہ کریم تانوں نیکاں دے نال نہیں کھلوون دیونا کالے چہرے والے مجرم وکھرے تھے کھلو دین رب العالمین نے فرمایا فیؤخذ بالنواصی والاقدام انہاں دے پیراں چوں پکڑ کے تے چوٹیاں چوں پکڑ کے والاں چوں پکڑ کے گھیل کے سٹا سی جہنم دے اندر معمولی منظر ہے احساس ہی نہیں رہا کلمہ پڑھنے والے مسلمانوں رب العالمین دی لارب کتاب
اور قرآن پاک کا حوالہ سنائے اے میرے سامنے سورۃ القمر کھلی ہوئی ہے اور رب العالمین دی لارے کتاب مالک کائنات فرمینے وہاں قرآن پاک کا انداز سورۃ دنا سورۃ القمر 27 سپارہ میرے سامنے رب العالمین نے منظر بیان کیتا ہے فرمایا او کائنات والے ہو یوم یسحبون فی النار علی وجوہہم ذوقوا مس سقر دہاڑے قیامت دے جڑے ویلے مجرماں دا فیصلہ تھیونا ہے انہاں نو جہنم دی بلدی ہوئی باغ دے اندر سٹو جہنم دے اندر انہاں کو منہ دے بل گھسیٹا ویسی تے آپ صلی اللہ علیہ وسلم ہی فرمائے قرآن پاک دی تشریح کرنے دے ہویا دہاڑے قیامت دے بھی مجرماں نو الٹا چلایا ویسی سر دے بل چلائے ویسن بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حیران تھی گئیاں اللہ دے محبوب مجرم بندے دہاڑے قیامت دے سر دے بل کیویں چل دے پے حسین آپ صلی اللہ علیہ وسلم فرمائے صدیقہ کائنات جڑا پروردگار انسان نو قدماں تے چلا سکدا ہے وہ رب العالمین انسان نو سر دے باہر بھی چلا سکدا ہے سانو تو آپ صلی اللہ علیہ وسلم دی زبان سے یقین ہے الحمدللہ معمولی منظر تو نہیں ہونا اللہ اللہ رب العالمین نے تئیں فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا آوی جہنم تو بچو اپنے گھرانے والوں بھی جہنم تو بچاؤ جہنم دی اگ بڑی سخت ہے دہاڑے قیامت دے پتہ لگنا ہے اللہ اللہ آج تو انسان فکر دے سوچ بھی نہیں پیا کرے گا خدا کے روبرو جب دن قیامت کا بپا ہوگا تو اس دن باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ اپنے شوہر کی وہ ایسا وقت ہوگا بھائی بھائی سے جدا ہوگا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اتقوا النار ولو بشق تمرۃ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب فرمائے جہنم دی بھاتوں بچو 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 توڑے ایک کھجور دی ککڑ دے برابر بھی کیوں نہ ہوئے کہ مطلب ایک کھجور دے دانے دے برابر کھجور دے دانے دا چھوٹا جڑا حصہ جے کر اون کھجور دے دانے دے حصے دی وجہ تو جہنم دی اگ وچ وجنا پوے اون کھجور دے دانے دے حصے تو بھی بچ کے رہو مت جہنم دی ونجے ہن حلال تے حرام دا فرق ہی نہیں ہاں اندازہ لگاؤ والد نمازی ہے والد روزے دار والد حاجی صاحب والد بڑا دیندار چہرے تے سنت رسول صلی اللہ علیہ وسلم حاجی صاحب اولاد دا فکر کرو اپنے گھرانے دا فکر کرو حاجی صاحب ہونا فرمیسن نمازی صاحب ہونا فرمیسن صوفی صاحب ہونا فرمیسن کہ میں توجہ سمجھایا منے دے میں بہت سمجھایا ہے پترا کو آخر جی بہو آخر ہے جی نماز سے نہیں آتے میں بڑا آخ ہے جی چہرے تے سنت رسول جی میں کہوں آخ ہے قرآن پاک دا انداز لکھا ہے فرمایا کو انفسکم واہلیکم نارا آوی جہنم دی بھاتو بچو تے اپنے خاندان والیاں نو گھرانے والیاں نو جہنم دی بھاتو بچاؤ بھا بلدی پئی ہوئے دنیا چ تے میرا معصوم پتر بھا دے پاسے ویندا پیے اس کو کوئی پتہ نہیں سارا والی شے تکلیف دے والی شے میں کی کرے تھا اتھائی بہ کے اکثر دا پترا بھا دے نیڑے نویے حضرت نوح علیہ السلام اپنے پتر جہنم تو بچاون دی محنت تے کرے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جہنم دی بھا دنیا دی بھا نالوں 69 گنا تیز ہے ایک حصہ ایک 69 حصہ ہور 70 گنا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے دنیا دی بھا دی جتنی گرمی محسوس کرے دے ہو جہنم دی بھا دے ہر ہر حصے دی گرمی ایک حصے دے برابر ہے محنت تے کوشش ہی نہیں رب العالمین نے منظر بیان کیتا ہے اشارہ کرے سا تفصیلی قصہ نہیں فرمایا ونادى نوح ابنه وقال
كان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. آیت نمبر 42 سورۃ ہود 12واں پارا. حضرت نوح علیہ السلام رب العالمین دے سامنے درخواست کریں اللہ اللہ تے اب رب العالمین دے سامنے دعا کرن تو پہلے اپنے پتر نال بھی گل کیتی ہے. چا آواز ماری اپنے بیٹے نو او وکھرا ہویا کھلوتا ہے کشتی دے اندر آمن واسطے تیار نہیں. فرماون لگے یا بنی ارکب معنا اے میرا لخت جگر نور نظر اکھیاں دی ٹھنڈک آ ساڈے نال کشتی بھی سوار تھی ون ولا تکن مع الکافرین تے کافراں دا سنگی نہ بن. اگر بچنے جہنم دی باغ نو ساڈا سنگی بن ون. اگو پتر جواب پیا دے قال ساوی الى جبل یعصمنی من الماء. ابا جانا تساں فرمے دے پے کشتی دے سوار تھی ون بچ ویسے حالانکہ پانی تو بچن واسطے تہاڈی کشتی بھی سبب ہے. میں پہاڑ دی چوٹی تے چڑھ کھلوساں پہاڑ بھی پانی تو بچن واسطے سبب ہے. ابا تہاڈا سبب کمزور ہے میرا سبب مضبوط ہے. میں نہ دا کشتی تے پہاڑ دی چوٹی تے چڑھے سا مینوں پانی تو بچا گھنسی. قال حضرت نوح علیہ السلام جواب دیتا ہے لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین. نہ میرے پتر نہ جو کشتی بچا سکتی بھی نہ پہاڑ بچا سکتی. اسباب نو نہیں دیکھنا اج مسبب اللہ کریم نو دیکھنا ہے. اے میں تا کشتی والا سبب تا اختیار کیتی کھلوتا جو رب العالمین دا مینوں حکم ہے. کشتی والے سبب دی اجازت ہے پہاڑ والے سبب دی اجازت کوئی نہیں وی. آ سارے نال کشتی دے سوار تھی ون. اج بچنے تا اسے بندے بچنے جندے تے اللہ کریم دی رحمت ہوئی. کہ اللہ دی رحمت نہ ہوئی کوئی بھی اجنبی بچ سکدا کوئی بھی اجنبی بچا سکدا. بھائی یہ گلاں باتاں ہونیاں پیاں آ گئی پانی دی چھل تے پانی دی موج ٹبیاں کھاون لگی ہے. اللہ کریم فرمیندے نا جیڑے ویلے اپنے لخت جگر نو بردا دٹھے حضرت نوح علیہ السلام دامن چا پھیلایا رب العالمین دے سامنے ہاتھ بلند چا کیتے عرض کریں نا ونادا نوح ربہ اپنے پروردگار دی پکار شروع کر دیتی ہے. فقال عرض کریں رب ان ابنی من اہلی وان وعدک الحق وانت حکم الحاکمین. بردا پیے پانی دی موجاں وچ ود بھی فکر ہے متا بچ ونجے جہنم دی اگ تو بچ ونجے متا دوشی بنن تو بچ ونجے. رب العالمین دے سامنے دعا کراں متا اللہ مہربانی کرے تے میرا پتر بچ وین. جہنم دی بھا کوئی معمولی ہے. اے میرے پروردگار میرے خاندان وچ ہوئی تے تیرا وعدہ ہے سچا میں تیرے خاندان والا نو بچا گھننا ہے. اللہ انت حکم الحاکمین تو تا بادشاہاں دا وی شہنشاہ ہے. میں نوح علیہ السلام دا زور کوئی نہیں میں تو عرض کر سکدا. رب العالمین دے دربار وچ جڑے دعا کیتی ہے مالک کائنات دی طرفوں جواب آئے قال یا نوح انہ لیس من اہلک. اے میرے پیارے نوح اے تواڈے کاغذاں وچ تواڈے خاندان وچوں ہے اے تواڈی نظراں وچ تواڈا پتر ہے پر میں اللہ دے کاغذاں وچ تواڈے پتر دا نام ایندا کٹیج گیا ہے. انبیاء علیہم الصلوۃ والسلام دی اولاد دا سلسلہ میں رب العالمین سب تو پہلے عقیدے تے عمل دے سر تے چلے نہ ہونا. اس نے تواڈے والا مسئلہ نہیں مننا تواڈے والا کردار نہیں اپنایا تواڈے والے اعمال نہیں اپنائے. میرے خیال کرے پیارے نوح ہن تو سوال کر بیٹھے ہو دوبارہ سوال نہ کرے اپنے پتر دے بارے وچ. انی اعوذ کان تکون من الجاہلین. میں اللہ کریم تانوں نصیحت کرے نا دوبارہ سوال نہ کرے اپنے پتر دے بارے وچ. جے تساں دوبارہ سوال کیتا تا تہاڈا نام میں درج کر چھڑے ساں ان تکون من الجاہلین. مانا کریں دے میرا دل کبدا ہے. حضرت نوح علیہ السلام نو او فکر بھول گئی
اپنا چنتا دے فکر شروع تھی گئی ہے عرض کریں رب انی اعوذ بک ان اسالک ما لیس لی به علم اللہ میں تیرے سامنے سوال کر بیٹھا جی حقیقت مینوں پتہ نہیں و الا تغفر لی وترحمنی اکن من الخاسرین اللہ جے کرتے بخشش نہ کیتی تے میرے تے رحمت نہ کیتی نقصان پاون والا وچوں میں بن ویسا عرض کرن دا مقصد اپنی طرفوں تا حضرت نو کوشش کیتی کہ پتر جہنم دی بھا تو بچ ونجے سا کو پرواہ ہی نہیں اولاد بے دین بندی پئی ہے والد صاحب کو فکر ہی نہیں اللہ فرمائے آپ ہی جہنم تو بچو گھرانے والا نو جہنم تو بچاؤ پہلے عقیدے دا فکر بس اپنی اولاد تے گھرانے والا دے عمل دا فکر قرآن پاک دی 2 مثالاں سنا کے بعد حدیث شریف سننا 21واں پارہ اگے سنتے رہندے ہو بیان میں کرے دا رہنا یاد دہانی واسطے بات عرض کیا کرے نا سورت لقمان 21واں پارہ اور رب العالمین فرماتے ہیں وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ حضرت لقمان حکیم اور رب العالمین دا نیک بندہ رب العالمین دا نیک بندہ ولی اللہ دا الحمدللہ جمعیت اشاعت التوحید و سنہ والا دا انبیاء علیہ السلام دی نبوت نال بھی ایمان تے ساڈا اولیاء کرام دی ولایت نال بھی ایمان ہے جنہاں نو اللہ کریم دا قرآن ولی آکھے بھلا کون انہاں دی ولایت دا انکار کر سکدا ہے پر لوگاں دے کول ولایت دا معیار نہیں دیا حضرت سلطان العارفین بہو سلطان رحمت اللہ علیہ فرمینے نہیں فقیری جھلیاں مارن تے ستیاں لوگ جگاون اتنے کپڑا چکیتا دے لیٹا مسما کے ہو دے وظیفے اے نہیں ولی ہون دا معیار فرمانے نہیں فقیری جھلیاں مارن تے ستیاں لوگ جگاون تے نہیں فقیری وادیاں ندیاں سکیاں پار لنگھاون تے نہیں فقیری وچ ہوا دے مسلح پاٹ راون فقیری نام تنہا دا باہو فقیری نام تنہا دا باہو جڑے دل وچ دوست ٹکاون ہو جے دل دے اندر پیار اللہ دا موجود ہوئے جڑا دنیا دا حبدار ہے اللہ دا ولی نہیں ہو سکتا جے دل وچ پیار تے محبت سب تو زیادہ اللہ دی موجود ہے اے بندہ اللہ دا ولی ہے حضرت لقمان ولی اپنے پتر نو نصیحت کرن لگے رب العالمین نو اتنی نصیحت پسند ہے مالک کائنات نے قرآن پاک بنا کے نازل کیتا ہے فرمانے لگے یا بنیا لا تشرک باللہ اے میرے پیارے لختے جگر رب العالمین نال شریک نو نہ بناویں اللہ دی ذات بھی شریک نہ کرے اللہ دی صفات عبادات بھی شریک کوئی نہ کرے کیوں ان الشرک لظلم عظیم شرک بہت بڑا ظلم ہے شرک کرن والا بندہ بہت بڑا ظالم بھی رب العالمین نال بھائیوال تینوں نہ بناویں اور بھی بڑی نصیحتاں کیتیاں حضرت لقمان نے اپنے بیٹے نو ہی کو قرآن پاک دا انداز سنی ونجے آیت نمبر 17 فرماون لگے یا بنیا اقم الصلاۃ اے میرے نور نظر لختے جگر نماز دی پابندی بھی کریں اگو فرمائے وامر بالمعروف نیکیاں دا حکم بھی دتی رکھے لوگاں کو نیکیاں دا آکھی رکھے نیک کم کرن دی دعوت بھی دتی رکھے ونہا عن المنکر تے گناہاں تو روکن دی دعوت بھی دتی رکھے گناہاں تو بچن دی دعوت بھی دتی رکھے فرمایا وصبر علی ما اصابک تے جے کر چنگے کماں دا آکھن وچ تے گناہاں تو روکن دی محنت دے اندر تے جے تے کوئی مصیبتاں تے تکلیفاں ونجن لوگ مخالفتاں کرن لگ ونجن پراپے گنڈا کرن لگ ونجن تا وصبر علی ما اصابک جے کر اس کام وچ تے
تے کوئی تکلیف آوے تو صبر کرے۔ حضرت لقمان نے عقیدے دی محنت کی اپنے پتر تے نال فرمائے نے نماز بھی قائم کی رکھے، چنگے کماں دا حکم بھی کرے، گناہاں تو بھی روکن دی کوشش کرے، صبر بھی کرے تے زکات دیون دا فرمایا نہیں۔ نماز دے نال نال زکات فرض ہے کہ نہیں؟ ہر کن ہاں کریں دے نہ کریں دے ناراض بیٹھے ہو پتہ نہیں۔ قرآن پاک اکثر ہی ہے جتنا نماز دا ذکر ہے نال زکات دا ذکر بھی ہے۔ حضرت لقمان نے اپنے پتروں نماز دا تو فرمایا پابندی کیتی رکھے تے زکات دیون دا فرمایا نہیں، حالانکہ نماز دے نال نال زکات بھی فرض ہے۔ سوال سمجھ آ گیا نا؟ وہ جواب سمجھا ہے۔ اللہ دیاں کروڑا رحمتاں مفسرین تے بڑا ایک بندہ دے کول مال رہندا کتا ہے، اللہ دے ولیاں کول مال رہندا جو نہیں، جڑے مال ہوندا ہی نہیں زکات دیون دا مطلب ہی نہیں بندا۔ سبحان اللہ، زکات دا تاں نہیں فرمایا مال ہوے تو بندہ زکات دا کے۔ اللہ دے جڑے نیک ولی ہونے اور دوجا تے خرچ کرن والے ہونے نا انہاں کول مال دی اتنی مقدار ہوندی نہیں جے تے زکات فرض تھی تا زکات دا اپنے پتر نو فرمایا۔ تیجی مثال رب العالمین دے قرآن دی سورۃ انا سورۃ البقرہ پہلا پارہ میرے سامنے آیت نمبر 133 فرمایا ان کنتم شہداء اذ حضر یعقوب الموت۔ یہودی آکھن لگے آپ صلی اللہ علیہ وسلم دے مقابلے وچ اساں تاں یہودی ہیں کہ حضرت یعقوب علیہ السلام نے دنیا تو ٹرتے ویلے اپنی اولاد نو وصیت کیتی ہے کہ یہودی بن کے رہے۔ اساں انہاں دی اولاد ہیں، اساں یہودیاں دے پے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے جڑے گل کی دی یہودیاں کہ دنیا تو ٹرتے ویلے حضرت یعقوب علیہ السلام اپنی اولاد نو وصیت کر کے گئے ہن یہودی بن کے رہے تے اساں یہودیاں دا عقیدہ ہے عزیر ابن اللہ، حضرت عزیر علیہ السلام اللہ دا بیٹا ہے، اساں نبیاں دی قبراں دی پوجا کرن والے ہیں۔ حضرت یعقوب علیہ السلام فرما کے گئے ہن احباب اے جے لوگ بھی ملک ساڈے دے اندر پیدا تھی گئے چہرہ جو کوئی حوالہ ڈٹھا حوالہ دے کے اسے فتوی لا دی، فلانے بزرگ کا حوالہ کہ وہی کافر ہے جی، فلانے اللہ دے نیک بندے والے وہی کافر۔ اے خالی حوالے دے کے فتوی لاون دی گنجائش نہیں جے تو یقین نہ تھی ونجے کہ واقعی اے عبارت اسے بندے لکھی۔ اب آپ سمجھے کہ نہیں؟ ہاں حوالے پیش کرنا لے تو بہت کچھ پیش چ کرے نے ہونے نا، جی یہودیاں حوالہ پیش کیتا کہ حضرت یعقوب علیہ السلام دنیا تو ٹرتے گئے یہودی رحمن دی وصیت کر کے گئے ہیں، ہن اے حوالہ ٹھیک ہے تے یہودی کے کرے نے نا؟ رب العالمین دے محبوب نبی فرمایا ہے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ فرمانے اللہ دی لعنت ہوے یہودیاں عیسائیاں تے جنہاں نبیاں دی قبراں نو سجدہ گاہ چا بنایا۔ یہودیاں کہن لگے اے جڑے کم مسا کرے دے پے حضرت یعقوب علیہ السلام فرما کے گئے ہن۔ ان عقیدہ تے عمل اپنا تے ذمے چلایا حضرت یعقوب علیہ السلام دے۔ کیویں لوگ کرے نے انہاں نے کتاباں دے حوالے جڑے سامنے آ ونجے نا جتنے تونی صحیح تحقیق نہ کیتی ونجے کہ واقعی یہ عبارت اس سے بزرگ دی ہے فتوی لاون دی گنجائش۔ اب میرا پوائنٹ یاد رکھا ہے، چلو یہ گل ذہن وچ رکھے اور تمہیں پوائنٹ دساں۔ حضرت موسیٰ علیہ السلام جڑے ویلے فرعون دے دربار دے اندر گئے کھلوتے نا تے مسئلہ بیان پہ کرے نے نا، رب العالمین نے منظر بیان کیتا ہے۔ فرعون آکھن لگا حضرت موسیٰ علیہ السلام نو آیت نمبر 51 سورۃ طہ تے 16واں پارہ قال فما بان القرون الاولی، جڑے مسئلے تو میں فرعون دے سامنے بیان پیا کرے نے اے مسئلے بعد وچ بیان کرے، پہلے بزرگاں دے بارے دس تے رکھ کے خیال ہے، انہاں بزرگاں دے فتوی لانا رکھ کے خیال ہے۔ توجہ جڑے ویلے فرعون آکھن لگا پچھلے بزرگاں دے بارے تیرا کے خیال ہے، حضرت موسیٰ علیہ السلام فرمایا قال علمها عند ربی فی کتاب، انہاں پچھلا دا علم میرے پروردگار دے کول محفوظ ہے، او جانے تے اللہ جانے، تو اپنی گل کر۔ اب آپ سنتے پے ہو؟
جیڑا بندہ کوئی حوالہ پیش کرے کہندا آج حوالے شوالے چھوڑ، اے جڑے کتاباں دے حوالے تو میرے سامنے پیش کیا کرے نے بھئی فلانا لکھی ہے فلان لکھی ہے، او جانے تے اللہ جانے، جویں حضرت موسیٰ علیہ السلام جواب دیتا تو اپنی گل کر، خالی حوالہ دے کے فتوی لاون دی گنجائش یہ تک پک نہ ہوئے۔ یہودیاں جی نے الزام لائے حضرت یعقوب علیہ السلام تے، اللہ فرماتا ہے میں اللہ جواب دیواں ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، او یہودیو تساں اون ویلے موجود ہوے کہ کوئی نہ جے حضرت یعقوب علیہ السلام تے موت دی علامات ظاہر ہو گئیاں، موت دے حالات آ گئے، حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتراں نوں اکٹھا چا کیتے، فرماون لگے اذ قال لبنیہ، حضرت یعقوب نے اپنے پتراں نوں فرمایا ما تعبدون من بعدی، اے میرے بیٹے ہو میرے دنیا تو ٹرن تو بعد کہدی عبادت کرے سو، سجدے کہدے کرے سو، منتا منوتیاں کہدیاں دے سو، نظرانیاں کہدیاں دے سو، کہدے دروازے تے ون کے منگسو، کہدے سامنے دامن پھیرے سو۔ ابو پتراں جواب دیتا ہے قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق، ابا جان تو فکر نہ کر اساں تیرے الہ دی عبادت کرے سو، حضرت ابراہیم دے الہ دی عبادت کرے سو، حضرت اسماعیل حضرت اسحاق دی الہ دی عبادت کرے سو، ابا جان جڑا تیرا الہ ہے اودیاں عبادتاں کرے سو، جڑا ساڈا دادا جان ہے حضرت اسحاق اودے الہ دیاں عبادتاں کرے سو، تے جڑا تہاڈا چاچا جان ہے ابا حضرت اسماعیل اودے الہ دیاں عبادتاں کرے سو، تے جڑا ساڈا پردادا ہے حضرت ابراہیم علیہ السلام اودے الہ دیاں عبادتاں کرے سو، تے متا کہنو مغلط لگ ویاں کہ الہ بہت سارے ہی نہیں یہ آکھن لگے الہ واحد ایک الہ دیاں عبادتاں کرے سو۔ ابا جان تو چنتا نہ کر، الحمدللہ سے ایماندار ہے، اپنی اولاد دے عقیدے دا فکر عمل دا فکر سنا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم ایک بی بی نو دیکھ دین اپنے معصوم بچے کو سڑے دی پئی، اب آپ دی توجہ ہونی چاہیے میرے خوب، اولاد دے عقیدے دا بھی فکر عمل دا بھی فکر، تاں تو بندہ جہنم تو بچ سکتا ہے۔ بی بی آکھن لگی اپنے معصوم پتر کو اور تے میں تے کوئی ایک شے دیواں، یہ بیبیاں دی عادت ہوندی ہے آ بھجا بھجا تے کوئی شے دیواں، جلدی آ میں تے کوئی شے دیواں، او معصوم بال ٹرن لگ گئے، اما دعاون لگے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی کیڑی شے دیونا چاہندیاں ویں؟ اچھا اللہ دے محبوب اے میرے کول پنڈ دا دان ہے لکئی بیٹھی ہم، اے میری نیت ہے جو پتر میرے کول آسی دا پنڈ دا دانا دے ساں۔ آپ نے فرمایا بس ٹھیک ہے۔ اے بی بی جے کر تیرے کول کوئی شے نہ ہوندی تے تو پتر نو آکھیا آ میں دعا تینوں شے دیواں تے ہوے کوئی شے نہ، اے تا جھوٹ بندا ہی رب العالمین تیرے نام اعمال دے اندر جھوٹ لکھ دے ویا تے وقت تیری اولاد تے بھی غلط اثر پونا ہے۔ معصوم بال جو تیرے کول آیا اما ہاں میں کچھ چھڈے تے کوئی شے دیواں تے نا تے آکھنے کہ میں تے گپ لئی میں تو مذاق کیتا ہے۔ آپ نے فرمایا جے کر تو اے گل کریا میں تو مذاق کیتے میں تو گپ کیتے ہائی تو میرے کول کوئی شے نہیں، ان دا مطلب ہے کوئی تو بچپن دے اندر اپنی اولاد نو جھوٹ دی تعلیم دے دی پئی، تے جے کر ہنے نال تے اولاد نو جھوٹ دی تعلیم دینا شروع کر دیتی اگو زندگی چودا مل کے بننا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم سمجھا گئے جنہیں اولاد دے عقیدے دی بندہ فکر کرے انہیں اور اپنی اولاد دے عمل دی فکر کرے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی ام المؤمنین ام سلمہ رضی اللہ تعالی عنہ انہاں دا پچھلے خاوند وچ ایک بیٹا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ، یہ ہو رہے حضرت عمر معصوم بچہ آئی جڑے بی بی ام سلمہ نال آپ دا رشتہ ہوئے، او معصوم بچہ پہلے خاوند لاوی نال آ گئے۔ حدیث پاک وچ ہے آپ صلی اللہ علیہ وسلم بڑا پیار کرنے انہاں او بچے دے نال تے آپ دی عادت مبارکہ ہے نال بلھا کے انہوں کھلوے نے ہونے نہیں ہن۔ ایک دیوار او معصوم بچہ عمر رضی اللہ تعالی عنہ آپ صلی اللہ علیہ وسلم نال بیٹھا ہوئے کھانا کھادا بیٹھے تے سامنے جڑا پیالہ رکھا ہوا ہے سالن تے روٹی والا، بچے کے کیتے ایک نوالا اپنے اگو چاوے ایک اس پاس چاوے اس پاس چاوے۔ آپ صلی اللہ علیہ وسلم دیکھ دے بیٹھے نا
فرماون لگے نا پتر جے کر کھاونی پے ونجے شے اپنے اگو کھادی کر وقت آپ نے فرمایا پتر سجی ہاتھ نال کھادی کر تے جڑے ویلے تو کھاون لگے بسم اللہ الرحمن الرحیم بھی پہلے پڑھا کر اے ترے گلاں آپ نے سمجھائیاں بچہ اپنے سامنے کھا اے جڑے حصہ تیرے سامنے پیا ہوئے تے نمبر 2 سجی ہاتھ نال کھا تے نمبر 3 اللہ کریم دا نام چاہ کے کھا اے اولاد دے عمل دی فکر ہے جے کر آپ صلی اللہ علیہ وسلم چشم پوشی چا کرے نا خیر معصوم بال جو کھاندے جنہیں کھاوے پیا خیر اگر یہ بچپن وچ عادت بن گئی بڑے لا یہ عادت بچے دی پک ونجنی ہے آپ صلی اللہ علیہ وسلم خود کر کے دکھایا ہے کہ خالی عقیدے دا فکر نہیں اپنے گھرانے والاں دے عمل دا فکر ہونا چاہیے اندازہ لگاؤ آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جمعے دا خطبہ شروع ہوئی رحمت کائنات صلی اللہ علیہ وسلم جڑے ڈٹھے جو حضرت حسن دے پین حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پین ہندو معصوم بچے ڈاندے بھی ہن اٹھی دے بھی ہن لڑکھنا دے آنن رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے قرآن پاک دی آیت دی تلاوت فرمائی ہے انما اموالکم و اولادکم فتنہ میرے صحابہ جڑے جمعے دا خطبہ سن دے بیٹھے ہیں رب العالمین نے سج فرمایا ہے تہاڈی اولاد بھی تہاڈے واسطے امتحان ہے تہاڈے مال بھی تہاڈے واسطے آزمائش امتحان ہے آپ نے جمعے دا خطبہ روکے چا منبر تو تلے آ کے انہاں دوہاں نو چاہے پیار کیتے تے اپنے نال چ بلائے اللہ اللہ او حسن حسین جے دے واسطے آپ صلی اللہ علیہ وسلم جمعے دا خطبہ بھی روک چھڑے نے ہن منبر تو بھی تلے آ کے انہاں نو سینے نال لاوے نا ایک دیوار کھجورا پئیاں ہوئیں پنڈ پئی ہوئی ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ معصوم نے پنڈ دا دانا چاہ کے منہ چ پایا پنڈ دا دانا منہ چ کڈ سٹ میں آمنہ دلال تینوں سمجھاواں لانا کول سادا کہا اساں صدقے دا مال نہیں کھاندے ہوندے اے جڑا پنڈ دا ڈھیر لگا بھی صدقے دا مال ہے اللہ دے نام تے کہ بندے صدقہ کیتے تے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تے میری اولاد واسطے صدقے دا مال حرام ہے پنڈ دا دانا منہ وچوں کڈ معصوم بچہ ہے مطلب کہ بھئی یہ ہونے نال ان کی تربیت تے عمل دا خیال نہ کیتا گیا ہو سکتا ہے متعدو اثر کوئی ہور نہ مرتب تھی ونجے نبی علیہ السلام بچپن وچ فکر کیتا ہے حضرت حسن نے دانا کٹ چھوڑا یار آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک بندہ بیٹھا ہوا ہے صحابی رسول صلی اللہ علیہ وسلم روٹی کھاندے بیٹھے حضرت اکراش فرمے نے صحابی کہ میں روٹی کھاندی جاتے این پاسو نوالا تروڑا ہا اون پاسو اس پاسو آپ صلی اللہ علیہ وسلم فرمائے نا میرے ساتھی اگر کھانا کھاون لگے اپنے گو کھا ٹھیک ہے جی میں جی اپنے گو کھانا شروع کر دیتا ہے کہ جیرے ویلے کھانا مک گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے پنڈ دا تھال رکھا گیا ہے پنڈ دا جے ویلے تھال آیا نا تو آپ نے فرمایا ہاں پنڈ کھا میں ان پنڈ کھاون لگا آپ صلی اللہ علیہ وسلم نال کھا دے پین تے میں بھی کیونکہ وہ میں کو پچھلی گل یاد آئی بے روٹی کھاونی اپنے اگو تو میں پنڈ بھی اپنے اگو کھاونا شروع کر دیتی ہیں اوے دانے کھاواں جڑے اگو پیا آپ صلی اللہ علیہ وسلم میرے ڈٹھا فرماون لگے ای تھال دے وچ پنڈ ہے بہت ساری قسم دی او چونکہ روٹی بھاجی آئی ہکو قسم دی اگر ہکو قسم دی شے ہوئے تو اپنے اگو کھاونی چاہیے تے مختلف قسم دیاں شیاں ہوئے نا تو جیری شے تے کو پسند آدی ہے وہ حصہ چاہ بے شک او حصہ مرضیا بھی چاہ او ہور نمونے دی پنڈ پئیے او مرضیا بھی چاہ او ہور نمونے دی پئیے دل منگدائی او چاہ کے کھا چاہ ایک نمونے دی شے ہوئے تو اپنے اگو کھاونی چاہیے تے مختلف نمونے دیاں شیاں آویں نا جڑی شے دے پاسے بندے دا دل زیادہ متوجہ تھی وے او بندہ شے کھا گنے آپ صلی اللہ علیہ وسلم نال نال تربیت کیتی ہے اپنے ساتھیاں دی تے اصل راز ہے کہ جنہیں عقیدے دی فکر کرنی ہے نال نال عمل دی بھی فکر کرنی ہے تا رب العالمین فرمایا یا الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون
ایمان والے ہو اپنے آپ نو بھی جہنم دی بھا تو بچاؤ تے اپنے گھرانے والے نو بھی جہنم دی اگ تو بچاؤ. جہنم دی کیڑی بھا جدا پالن ہونے انسان بھی جدا پالن ہونے پتھر بھی گندگ دے پتھر تاکہ بھا زیادہ بھڑکے. اس جہنم دی بھا دے اوتے فرشتے مقرر ہیں پہرے دار تے نگران چوکیدار تے فرشتے بھی کہ جے غلاظ شداد بڑے سخت مزاج تند مزاج بڑی تلخی والے کہتا بھی انہاں لحاظ نہیں کرنا. لا یعصون اللہ ما امرہم اللہ جرا حکم دے لے نافرمانی نہیں کرے دے ویفعلون ما یؤمرون کہ جہنم دے پہرے دار فرشتے اللہ دے حکم دے پابند. اس جہنم دی بات آپ ہی بچو اپنے گھرانے والا نو بچاؤ. اللہ کریم فکر ساری پیدا کر دے کیونکہ ساری دنیا دیا تکلیفاں ایک پاسے لیکن جہنم دی بھالی تکلیف دا مقابلہ کوئی تکلیف نہیں کر سکتی. اللہ سا کوئی محنت دی توفیق بھی دے تے اللہ وڈی تکلیف تو بچا بھی گھنے وما لینا الا اللہ. خریدنے اور بھروانے کے لیے کمری کے سیٹ لاری اڈا میاں والی پر تشریف لائیں. ان کے علاوہ تمام علماء کرام کی کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے کمری کے سیٹ سینٹر لاری اڈا میاں والی پر تشریف لائیں. شکریہ. في النار الحريق حين نادى قال لا إله إلا هو يونس في بطن الحوت حين نادى قال لا إله إلا هو يوسف في قعر البير حين نادى قال لا إله إلا هو الله لا إله إلا هو الحي القيوم. الآية اعلموا أن الدنيا دائرة ولذتها فانية وطاعتها باقية وحاصلها فوت وآخرها موت. إخواني البدن ضعيف والزاد قليل والصراط دقيق والنار حريق والقيامة قريب والحاكم رب جليل. ويقول آدم صفي الله نفسي نفسي ويقول نوح نجي الله نفسي نفسي ويقول إبراهيم خليل الله نفسي نفسي ويقول إسماعيل ذبيح الله نفسي نفسي ويقول موسى كليم الله نفسي نفسي ويقول عيسى كلمة الله نفسي نفسي ويقول محمد نبينا وشفيعنا يا رب أمتي يا رب أمتي. ويقول الجبار يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم قديم مالك رب الرؤوف الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله المجتبى وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين